ڈینکی کینوں آکھدے نیں؟ ڈینکی آکھدے نیں جیہڑا چوری سفر کیتا جاندا اے نا، ایران، ترکی، یونان، مقدونیہ، سربیا، کروشیا، سلوینیا، سلواکیا، کوسووو، ہنگری، بلغاریہ، ایہناں ملکاں دے وچ چوری سفر جیہڑے بارڈر کراس کیتے جاندے نیں، یا امریکہ دی وی ڈینکی لائی جاندی اے، آسٹریلیا دی وی ڈینکی لائی جاندی اے، ساؤتھ افریقہ دی وی ڈینکی لائی جاندی اے، وغیرہ وغیرہ۔ جدوں چوری سفر کراس کیتا جاوے نا، اوہنوں آکھیا جاندا اے ڈینکی۔ حضور والا، ڈینکی کوئی پکنک یا سیر سپاٹے دا ناں نہیں۔ شاہ جی، جے میں گل مکدی مکاواں تے میں معنی انج کرنا کہ ڈینکی ناں اے تے دکھاں تے تکلیفاں دا ناں اے۔ جے شاہ جی گل مکدی مکاواں تے حضور والا میں آہنا ڈینکی ناں اے تے موت دا دوجھا ناں اے۔ ہیں؟ ڈینکی کوئی سوکھا کم نہیں۔ ایہہ پچھ جیہڑے ڈینکی لاندے نیں، ہر بندہ شوق دے نال تے چاء دے نال ایہہ ڈینکی نہیں لاندا۔ ہر بندہ ایہہ چاواں دے نال سفر نہیں کردا۔ بڑیاں بڑیاں گھر دیاں مجبوریاں بندیاں نوں اس راہواں دے اُتے چلن تے مجبور کر چھڈدیاں نیں۔ یاد رکھیا جے، جدوں اسی کراچی توں اگاں گوادر گئے آں، گوادر توں، میں سمجھنا تہاڈے مزاج نوں میں سمجھنا۔ اکثر میں اک دن اوکاڑہ پروگرام دے اُتے گیا تے دوستاں نال آہندے نیں، گھمن صاحب، جیہڑی ایہہ وی گل سناندے ہو نا سٹارٹ دے وچ، ایہنوں وی ذرا طرز دے وچ سنا چھڑیا کرو۔ خیر، میں اج توں مجبور آں، تہانوں تھوڑا جیہا گراؤنڈ بنا دیاں تے میں انشاءاللہ تہاڈی مراد وی پوری کر چھڈنا۔ مسلسل سفر کردیاں کردیاں حضور جدوں ڈینکی لاندیاں لاندیاں جائیے تے پتہ لگ جاندا اے کہ ڈینکی کس چیز دا نام اے۔ ڈینکی دکھاں تے تکلیفاں دا ناں اے۔ ڈینکی ناں اے تے پریشانیاں دا ناں اے۔ ڈینکی ناں اے تے موت دا دوجھا ناں اے۔ میری جانے، اگلا مصرع، اگلا فقرہ سن کے تے تڑپ کے رہ جاویں گا۔ جدوں راہ دے وچ ڈانگاں وجدیاں نیں، جدوں راہ دے وچ چھولے مہانے دے چبنے پیندے نیں، جدوں پانی دے اک اک قطرے نوں بندہ ترس جاندا اے، سمجھ آ جاندی اے۔ ویرا، اودوں بدمعاشیاں نکل جاندیاں نیں۔ بڑے بڑے پہلوان، بڑیاں بڑیاں مچھاں والے، بڑیاں بڑیاں گلاں سنان والے، واللہ بخدا انج ویکھے نیں، جویں ککڑیاں نہیں ہو جاندیاں، جویں بھیڈو نسدے نیں۔ اک بندہ سوٹی لے کے پچھے پچھے لگا ہوندا اے۔ حضور، جویں ڈنگر نسدے نیں، جویں بھیڈو تے بھارو نسدے نیں، انج اگے لگ کے نسدے نیں۔ اودوں کوئی چیمہ صاحب، کوئی چٹھہ صاحب، کوئی جٹ صاحب، کوئی گجر صاحب، کوئی اعوان صاحب، کوئی قریشی صاحب، کوئی رانا صاحب، کوئی چمچ، کوئی بندہ نہیں رہ جاندا۔ سارا مال ملائی ہو جاندا اے۔ حضور، نسدیاں نسدیاں اوتھے لوکاں کولوں ڈانگاں کھانیاں پیندیاں نیں، چھرے کھانے پیندے نیں، گالاں کھانیاں پیندیاں نیں۔ کوئی پتہ نہیں کیہڑے ویلے کسے نے آکھنا کہ چلو چلو، کیہڑے ویلے کسے آکھ چھڈنا بشی بشی۔ خیر، تہانوں گل شارٹ کٹ مکدی مکائیے، ہن ٹائم کافی ہو چکیا اے۔ حضور والا جی، ڈینکی لاندیاں لاندیاں اسی اپڑے آں نا تہران، تہران توں اک کنٹینر دے وچ بہہ کے 40-50 بندے، بڑے نا سوڑے جیہے، بڑے سوڑ بھیڑ دے نال اسی نا ماکو پہنچے۔ ایہدے توں میں گل سناندا جاواں کہ جیہڑے راہ دے وچ بڑیاں بڑیاں گلاں سناندے ہوندے نا، تے اک اک ڈکی دے وچ چار چار بندے اوہناں ربڑ کڈھ کے واڑے ہوندے نیں تے وڑنا پیندا اے۔ اک اک کار دے وچ 14-14 مسافر اوہناں واڑے ہوندے نیں۔ اک اک ڈکی دے وچ چار چار مسافر واڑے ہوندے نیں تے اک دوجے دے اُتے بہہ کے بندے نے نا جانا ہوندا اے۔ حضور والا جی، ڈینکی لاندیاں لاندیاں اسی ماکو پہنچے آں۔ ماکو دے پہاڑی بارڈر کراس کیتا اے۔ حضور، ٹھنڈیاں ہواواں نیں، یا بارڈر سلماس دا آوندا اے یا ماکو دا آوندا اے۔ حضور، جدوں ایران the border cross کر کے تے ترکی انٹر ہوئے آں، ترکی انٹر ہوندے پہلیاں سیفاں، پہلا پنڈ، پہلا سٹاپ، پہلا مقام جیہڑا ہوندا اے، اوہدا ناں دوگو بیاس اے۔ اس علاقے دا ناں دوگو بیاس اے۔ دوگو بیاس ایجنٹاں نے بٹھا لینا اے، اوہناں پیمنٹاں کرا لینیاں نیں کہ جنا سفر کر کے آئے ہوئے دیاں پیمنٹاں پاکستان اوکے کرواؤ۔ جنی دیر تک پیمنٹاں اوکے نہیں ہونیاں، اوہناں اونی دیر تک چھڈنا نہیں، اوہ اوتھوں کڈھنا نہیں۔ حضور، پیمنٹاں کرواندیاں جیہڑا جیہڑا اوہ حشر کردے نیں، درد دل رکھن والیو، جیہڑا سلوک کردے نیں، میں تے آکھیا کرنا دعا منگو، نہ کوئی اپنا ایجنٹ ہووے، نہ جمے، نہ کوئی یار ہووے۔ ہاں؟ ایہہ جیہڑے ایجنٹ لوک ہوندے نا، خدا دی قسم اے، ایہہ کسے دے سکے نہیں ہوندے۔ ایجنٹ کسے دے سکے نہیں ہوندے۔ انہاں کولوں اللہ بچائی رکھے۔ خیر، گل مکدی مکائی اے۔ حضور جیہڑے راہ دے وچ بڑیاں بڑیاں گلاں سناندے جاندے نیں، ایجنٹ اوتھے پیمنٹاں کروان واسطے انہاں دے نال او سلوک کردے نیں کہ ساری آکڑ پھاکڑ لہہ جاندی اے۔ جیہڑے بڑیاں بڑیاں پاکستان گلاں سناندے جاندے نیں کہ اساں اینے اینے بندے تھڑا مار کے نسائے، اینے بندے اگے لا کے نسائے۔ حضور اک ڈنگر پچھے سوٹا لے کے انہاں ساریاں چودھریاں نوں انج نسائی جاندا جویں ڈنگر تے پاروں مال نسدا اے۔ حضور، میں اوتھے ویکھیا اے، اوتھے کول بہہ کے بڑیاں بڑیاں گلاں سنان والے ایجنٹاں کول انج بہہ جاندے نیں جویں ککڑیاں بہہ جاندیاں نیں، انج جھنب مار کے بہہ جاندے نیں۔ اک بندہ سی، گجرات دا رہن والا اک بندہ سی، اوہدی ہو گئی پیمنٹ لیٹ، تے ایجنٹاں نے اوہنوں ماریا تے واہوا ماریا۔ خیر، جیہڑا جیہڑا پیمنٹ کراندا اے، دوگو بیاس دا اصول اے، اوہنوں استنبول دیاں ٹکٹاں لے کے نا تے فیر اس بس تے بہا چھڈدے نیں تے بندہ اگاں نوں نکل جاندا اے۔ اوہدی پیمنٹ ہو گئی لیٹ، تے جدوں 2-3 دن پیمنٹ ہو گئی نا اوہدی لیٹ، تے ساریاں نوں اکٹھیاں کر لیندا اے۔ آہندا، گھمن جی آؤ ذرا، اللہ اللہ کر لئیے، آؤ ذرا مولا مولا کر لئیے، اوہدی ذات دا نام لے لئیے۔ میں آکھیا، سارا سفر تیرے نال گزاریا اے، توں بے دین تے نہیں، لیکن سارے سفر چوں اللہ مولا میں تیرے کولوں سنیا نہیں۔ اج ایجنٹاں نے تیرے نال ایہہ سلوک کیتا اے، تینوں مولا مولا اوسے ویلے یاد آ گیا اے۔ حضور بہہ کے کی پڑھدا اے؟ آہندا، اے موت ٹھہر جا، میں مدینے، اے موت ٹھہر جا، میں مدینے تے جا لواں، ستا ہویا نصیب تے اپنا جگا لواں، اے موت ٹھہر جا۔ تے ساڈے نال اودوں موجود سن اک جناب چوہدری امجد جمڑ صاحب شیخوپورہ توں، اور اک جناب گوجرانوالے توں جناب محترم حسن جمال صاحب۔ انہاں نوں زیادہ پتہ اے کہ ساڈے نال اک وڈیرا بزرگ سی تے اوہدے نال آہندا، گل سن شاہ جی۔ اوہنے آکھیا، شاہ جی گل سنو، جیہڑے راہ تسی پئے جاندے او، ایہہ راہ یورپ جاندا اے، ایہہ مدینے تے نہیں جاندا۔ تے سٹ پئی اے سر دے وچ تے ہن پئے آہندے او، موت ٹھہر جا، میں مدینے تے جا رہا، ایہہ راہ مدینے تے نہیں جاندا۔ پیمنٹاں اوکے ہو جاندیاں نیں، اوتھوں ہی انہاں نوں کڈھ چھڈدے نیں۔ جوں ہی پیمنٹاں اوکے ہوندیاں جاندیاں نیں، ٹکٹاں استنبول دیاں ملدیاں جاندیاں نیں، اوتھے ہی بندیاں دی ہوا وگڑ جاندی اے۔ حضور دے اوتھے جاندیاں سار استنبول بندے اپنا آپ ہی بھل جاندے نیں، اپنا پچھوکڑ ہی بھل جاندے نیں۔ جویں جویں یورپ جاندے نیں، انہاں نوں سمجھ ہی نہیں آندی کہ اسی کی، پچھے ساڈے تے کی بیتی اے۔ لوگو، یورپ ہووے، عرب ہووے، گلف ہووے یا کوئی وی علاقہ دنیا دا، کوئی وی براعظم ہووے، جیہڑے لوکی اپنا بیک گراؤنڈ بھل جاندے نیں، اپنا ماضی بھل جاندے نیں، جیہڑے یاد ہی نہیں رکھدے کہ کیہڑیاں دکھاں تکلیفاں دے وچوں گزر کے آئے آں، کیہڑیاں پریشانیاں دے وچوں گزر کے آئے آں۔ واللہ بخدا، جنے یورپ جان والے نیں، انہاں the back ground ویکھیا جاوے ذرا، کوئی ماں دا زیور ویچ کے گئے نیں، کوئی بھیناں بھراواں دی جمع پونجی ویچ کے گئے نیں، کوئی پیو دی جائیداد ویچ کے گئے نیں، کوئی ڈنگر مال ویچ کے گئے نیں، کوئی اپنی پیلی دا کلہ مرلے ویچ کے گئے نیں۔ ذرا انہاں the back ground ویکھو تے انہاں دیاں آکڑاں پھاکڑاں ویکھو۔ یاد رکھو پتریو، اویس گھمن کوئی مت دیندا اے، او لوکی ناکام ہو جاندے نیں۔ اپنی اکھاں دے نال او برباد ہوندے ویکھے نیں۔ جیہڑے اپنا ماضی تے اپنا بیک گراؤنڈ بھل جاندے نیں، جیہڑا اپنا پچھوکڑ تے اپنا گھر بھل جاندے نیں، لوکی ہمیشہ او کامیاب رہندے نیں۔ جیہڑا اپنا پرانا وقت یاد رکھدے نیں۔